علامہ نبہانی نے جامع کرامات اولیاء وچ لکھیا کہ ایک بندہ سی انہوں راتی خواب وچ رسول اللہ دی زیارت ہوئی، حضور نے رخ انور انج پھیر لیا دوسری طرف، وہ کہنے لگا حضور میرے نال تے ناراض آپ کیوں ہو؟ میں تے کربلا والے دن نہ حسین نال کھڑا سی تے نہ یزیدیاں نال کھڑا سی۔ حضور نے فرمایا اسی واسطے تے میں رخ انور پھیریا، تو میرے نواسے نال کھڑا نہ ہو سکیا، میرے کول کی لینا آیا؟ بس اتنی گل ہونی، جے نواسے نال کوئی کھڑا نہ ہوئے تے حضور رخ انور پھیر لون تے حضور دی عزت نہ جڑے کھڑے نہ ہوئے۔ یہ علامہ نبہانی نے لکھا جنہوں نے حضور زیارتیں ہوئی، یہ انہاں گل لکھی۔ ہاں جڑا امام اس فرمایا تو تے تماشے ویکھدا رہیا میرے نواسے دے، تو بھاویں یزیدیاں نال نہ کھڑا ہویا لیکن میرے نواسے دا تو تماشا تے ویکھیا نا، تے میرا تیرے نال کی تعلق جا، بس اتنی گل ہونی۔ ہاں اج جڑے کھڑے نا تماشے ویکھدے ہو جی تے مولویاں دا کام ہے جی ناموس رسالت، تیرا کی کام ہے حضور دی شفاعت لینا؟ تے شفاعت انج لب جانی تینوں، کیوں جی شفاعت انج لب جانی؟ حوض کوثر تو پانی تینوں ایویں جاندے جاندے لب جانا ہے۔ جیڑا حضور دی عزت واسطے بھی نہ کھڑا ہو سکیا، حضور دی ختم نبوت واسطے بھی نہ کھڑا ہو سکیا، حضور دے دین واسطے بھی نہ کھڑا ہو سکیا، جڑا حضور دین لے کے آیا اس دین نو دیس نکالا تے ہن دی تے لبرلزم دی جناب ہر ٹی ویاں تسی ٹی وی نہ ویکھدے ہوندے نا، اشتہار انہاں دے نہ ویکھدے ہوندے تے انہاں بند ہو جانا سی نا۔ تسی قرآن تے پڑھدے کوئی نہیں، تساں قرآن پڑھدے ہوندے نا، تساں قرآن تے پڑھدے کوئی نہیں۔ اپنے گھراں وچ کسی نوں تساں رواج دیتا کیبلا او بڑیاں بڑیاں سکریناں تساں لائیاں گھراں وچ تسی لا دیتا، چھوٹے بچے نوں بھی لا دیتا، تے پھر تسی ہن کی تمنا رکھدے ہو؟ او ایسی داڑھی منڈا فقیر واصف علی واصف، وہ کہنے لگا زندگی یہ فرعون دی طرح گزار دیں تے انجام موسیٰ دی طرح رکھ، واصف علی واصف کا زندگی یزید دی طرح گزار دیں تے انجام حسین دی طرح۔ یہ کیڑی بات ہے؟ واپس آؤ حضور دے دین دی طرف۔ اسی تو ایک گل رہا رہے ہیں جو حضور نال وفا کرنی، کیوں جی حضرت ابو قتادہ غزوہ تبوک دی طرف جاندے نا، حضور کجاوے ہوتے سو گئے، اونٹنی مبارک ہوتے حضور سو گئے، جب حضور ستے نا تو حضرت ابو قتادہ چھال مار کے گئے، حضور دے سر اقدس نے انج ہاتھ رکھیا، کیوں جی انج جا کے ہاتھ رکھیا، حضور بیدار ہو گئے۔ حضور نے فرمایا کی ہویا؟ عرض کی تھی جی برکت واسطے ہاتھ رکھا ہے، کیوں جی آپ سوچے سن تھوڑا جا آپ دا سر اقدس انج ہویا تو حضرت ابو قتادہ جا کے انج ہاتھ رکھ لیا، انج کر کے ہاتھ رکھیا تو حضور نے فرمایا کی ہویا؟ عرض کی تھی جی برکت واسطے ہاتھ لائیں، تو میرے آقا نے ہاتھ چک کے کیا حفظک اللہ کما حفظت رسولہ، ما ابو قتادہ اللہ تیری انجے حفاظت کرے جے میں تو اللہ دے رسول دی حفاظت کیا۔ صرف ہاتھ رکھن نال اتنی دعا ہے تے لبیک دے نعرے نال دعا نہیں لبدی ہونی چاہیے۔